محبوب پاک کر چھڑے اہل بیگ پاک کر چھڑے نے اہل بیت کولوں اللہ پاک نے ہر قسم دی نجاست نو دور کر چھڑے حضرات دوسرے مقام اندر بھی علی پاک دا تذکرہ ہے جدو مبالے واسطے نبی پاک علیہ السلام نکلے انہاں دے نال مبالے دا چیلنج ہویا فرمایا تعالو ندو ابناءنا و ابناءکم نبی پاک فرماندے نے تسی اپنے بیٹے لے کے آؤ میں اپنے بیٹے لے کے آنا ہے تسی اپنیاں عورتاں لے کے آؤ میں اپنیاں عورتاں لے کے آنا ہے تسی اپنیاں جاناں لے کے آؤ میں اپنی جان لے کے آنا ہے جو مبالے دا طریقہ کار نبی پاک نے اوہی دکھایا ہے حضرات سے قرآن دے مقام اندر بھی علی پاک شامل نے رضی اللہ تعالی عنہ لوگوں کون علی رضی اللہ تعالیٰ عنہ حضرات امام احمد بن حنبل رحمت اللہ تعالیٰ لکھ دینے فرمان دینے لوگوں میں جتنا بھی دین اسلام دا مطالعہ فرمایا ہے میں نبی پاک دیاں احادیث پڑھیاں نے سب نالوں زیادہ اگر مینوں کسے صحابی رسول دے فضائل ملے نے تے او سیدنا علی بن طالب رضی اللہ تعالیٰ عنہ دی ذات علی پاک دیاں بڑیاں شاناں نے علی پاک دے بڑے فضائل دین اندر علی پاک دے بڑے سب نالوں زیادہ فرامین مصطفیٰ دے حضرات یہ علی رضی اللہ تعالی عنہ خدا دی قسم علی دا تقوی دیکھیے تے با کمال نبی پاک کس قدر محبت علی پاک دے نال فرمایا کر دے امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پاک پیغمبر علیہ السلام فرمایا اول من اسلم علی آمینہ دے لال علیہ السلام میرے آقا علیہ السلام دے پروانے علیو پروانے نے فرمایا اول پہلا مسلمان ہون والے سب نالو پہلو ایمان لے کے آن والے بچپنے اندر ہی نبی پاک دیاں نبوتاں دا اقرار کرن والے علی پاک نے رضی اللہ تعالی عنہ امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم حضرات علی رضی اللہ تعالی عنہ دا کیسا مقام کیسا ایمان علی پاک دا میرے پاک پیغمبر جدو ہجرت والی رات نکلے رات دیاں طریقیاں اندر آقا فرماندے نے علی یار تو میرے بستر تے آ جا کیونکہ چار چفیرہ تے دشمناں نے گھیرے ہے میرے آقا فرماندے علی تو میرے بستر تے آ جا میں اور ابو بکر نکل جانے ہیں حضرات ابو بکر تے میرے پاک پیغمبر تو ہجرت واسطے نکل گئے لوگوں تلواراں والے باہر کھلوتے نے ہتھیاراں والے باہر کھلوتے نے خطرہ جناب والا سر تے پیا منڈلاندہ ہے تے علی پاک نبی پاک دے بستر تے بڑے آرام نل نیند پہ پوری کر دینے حضرات علی رضی اللہ تعالی عنہ نو میرے آقا فرماندے نے آقا فرماندے نے علی جدو صبح ہو جائے اے جیڑیاں لوکاں دیاں امانتاں میرے کل موجود نے لوگاں نو لٹا کے تے ساڑے پیچھے ہی مدینے آ جاویں حضرات کسے بعد اندر علی پاک کو لو پوچھیا کسے بعد اندر مولا علی کو لو پوچھیا آندے نے مولا علی دسو جدو نبی پاک دے بستر تے رام پہ کر دے سرات گدار دے پیسو بار تلواراں والے خنجراں والے تیراں والے موجود سن علی ڈر نہیں سی لگے کیا دل اندر خوف نہیں سی آیا اے لوگو علی پاک رضی اللہ تعالی عنہ فرماندے نے فرمایا پوچھن والیا کیویں ڈرتے خوف ہوندا نبی پاک نے فرمایا سی علی صبح امانتاں واپس کر کے ساڈے پیچھے مدینے آ جائیں تے نبی پاک دی بات تے میرا یقین سی جڑا نبی پاک نے فرما چھڈیا علی صبح
ساڈے والے آ جاویں، علی دا کوئی وال بھی ونگا نہیں کر سکدا۔ حضرات اس قدر ایمان علی نو میرے پاک پیغمبر علیہ السلام دیاں باتاں تے رضی اللہ تعالیٰ عنہ۔ علی غزوہ تبوک دا موقع میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے، آقا فرماندے نے علی کتھے وے، علی نو بلاؤ، علی پاک آ گئے۔ مولا علی نو میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے، آقا فرماندے نے علی تسی ایتھے رک جاؤ، اسی غزوہ تبوک تے جانے ہاں۔ علی پاک آندے نے سونیو ایویں کیویں ہو سکدا ہے، تسی میدان اندر ہوو، علی عورتاں تے بچیاں کول ہووے۔ میرے آقا فرماندے نے علی میں محمد دا اے ہوئی حکم ہے، علی تینوں پتہ ہے تیری میرے نزدیک کنی عظمت ہے، جویں موسیٰ تے ہارون دا پسند رشتہ سی، علی میرا تے تیرا انجی رشتہ ہے جویں موسیٰ تے ہارون دا سی، لیکن لا نبی یا بعدی میرے بعد نبی کوئی نہیں۔ حضرات آمینہ دے لال علیہ السلام اس قدر محبت علی پاک۔ ان الحمد للہ نحمده ونستعینه ونستغفر ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده والرسول۔ أما بعد فإن خير الحديث كتاب الله، وإن خير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي۔ رب زدني علما، رب زدني علما۔ ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين۔ فقل تعالوا ندعو أبناءنا وأبناءكم ونساءنا ونساءكم وأنفسنا وأنفسكم ثم نبتهل فنجعل لعنة الله على الكاذبين۔
ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک واسطے ہے، جو اس پوری کائنات دا خالق و مالک رازق داتا گنج بخش رنج بخش غریب نواز اولاداں دین والا بگڑیاں بنان والا حاجتاں پوریاں کرن والا شفاواں دین والا رزق دین والا بغیر تھماں دے آسمان ٹکان والا پانی تے زمین نو کھلار کے اس پوری کائنات دا نظام چلان والا ہے۔ ان گنت لا تعداد بے شمار درود و سلام امام الانبیاء امام الرسل ساقی کوثر میرے اور تساں دے محبوب پیغمبر خاتم النبیین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے سامعین و سامعات، اللہ تبارک و تعالی نے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نو جڑے یار عطا فرمائے وہ باوفا بھی نے باوقار بھی نے تقوی والے پرہیزگار شرم و حیا والے۔ حضرات ہر صحابی رسول دا اپنا رتبہ ہے۔ جس صحابی رسول نے بھی نبی پاک صلی اللہ علیہ وسلم دی زیارت فرمائی، اللہ تبارک و تعالی نے جہنم دی آگ نو انہاں اتے حرام کر دیتا۔ یہ شرف ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی زیارت دا۔ حضرات گزشتہ جمعے اندر جنتی شہزادیاں دا ذکر تساں سماعت فرمایا۔ اہل بیت دے اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم دیاں ازواج مطہرات بھی شامل نے، نبی پاک دیاں بیٹیاں بھی شامل نے، نبی پاک دیاں بیٹیاں دی اولاد بھی شامل ہے، نبی پاک دے داماد بھی شامل نے، اور دیگر بھی کئی لوگ اہل بیت اندر شامل نے جنہ دے متعلق نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا۔ تو حضرات آج دے اس خطبہ جمعۃ المبارک اندر اللہ پاک دی توفیق خاص اور والدین دیاں دعاواں نال انہاں دا تعلق بھی اہل بیت دے نال ہے۔ انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ اس آیت دے نزول اتے صحابی رسول بیان فرماندے نے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے جنہ لوگاں نو شامل فرمایا نا، او دونوں شہزادے حسن و حسین سیدہ فاطمہ اور علی پاک رضی اللہ تعالی عنہ دی ذات ہے۔ تو حضرات اسی اپنے اج دے جمعے اور گفتگو دا ایتھوں ہی آغاز کران گے کہ جدو یہ آیت کریمہ نازل ہوئی تے نبی پاک نے انہاں نو اپنی کملی اندر لپیٹیا، انہاں اندروں حسنین کریمین دا تذکرہ ہو چکا ہے۔ انہاں تو بعد سیدنا علی رضی اللہ تعالی عنہ موجود ہیں۔ حضرات نبی پاک دے داماد نے نبی پاک دی لخت جگر سب نالو لاڈلی اور پیاری بیٹی سیدہ فاطمہ زہرا رضی اللہ تعالی عنہا انہاں دے گھر والے نے حضرات علی پاک رضی اللہ تعالی عنہ نبی پاک دے او یار نے جنہ دے نبی پاک علیہ السلام نال کئی رشتے نے۔ نبی علیہ السلام انہاں نو اپنا مولا بھی کیا کر دے، چچا زاد بھی نے، داماد بھی نے، صحابی رسول بھی نے، اور حضرات بچیاں بچوں سب تو پہلو ایمان لیان والے بھی نے۔ تو حضرات سیدنا علی دی شجاعت دیکھیے تے با کمال ہے، تقوی دیکھیے تے بہت اعلی ہے،
عدل دیکھیے تے بہت آلہ ہے، سیدنا علی نو بطور جج دیکھیے تے بہت آلہ نے، حضرات بطور مفتی دیکھیے علی پاک بہت علم والے اور حلم والے نے، حضرات اللہ پاک نے اے علی پاک علی پاک رضی اللہ تعالی عنہ نو بہت سارے شرف عطا فرمائے نے۔ نبی پاک علیہ السلام دیاں بڑیاں محبتاں جدوں نبی علیہ السلام مبالے واسطے گئے نا، فرمایا فَقُلْ تَعَالَوْا تسی آ جاؤ اپنے بیٹے لے کے، میں اپنے بیٹے لے کے پیا آؤنا ہاں۔ انہاں دے اندر سیدنا علی رضی اللہ تعالی عنہ بھی شامل سن، حسنین کریمین اور سیدنا علی بھی شامل نے۔ تو حضرات آئیے علی پاک رضی اللہ تعالی عنہ دا کس قدر زہد و تقوی ہے، کس قدر عدل والے، کس قدر علم والے، کس قدر جناب والا بطور جج بنن والے، اہل بیت دے اندر بھی انہاں دا ذکر ہے۔ تو حضرات آئیے ذرا غور کر دے جانا، قرآن پاک دے دو مقام اندر، انہاں دونوں مقام اندر علی پاک دا ذکر ہے۔ امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم پہلا مقام فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ اللہ فرمان دینے جڑے اہل بیت نے انہاں دے کولو اساں گندگی پلیتی نو بہت دور کر چھڑے ہے، اہل بیت نو اساں پاک کر دیتا ہے، طاہر کر چھڑے ہے۔ اگے اللہ پاک نے آخر اندر جڑا لفظ ارشاد فرمایا ہے، اللہ فرمان دینے تطہیرا چنگی طرح پاک خوب پاک کر چھڑے ہے، اہل بیت پاک کر چھڑے نے، اہل بیت کو لو اللہ پاک نے ہر قسم دی نجاست نو دور کر چھڑے ہے۔ حضرات دوسرے مقام اندر بھی علی پاک دا تذکرہ ہے، جدو مبالے واسطے نبی پاک علیہ السلام نکلے انہاں دے نال مبالے دا چیلنج ہویا، فرمایا تعالو ندو ابناءنا و ابناءکم، نبی پاک فرماندے نے تسی اپنے بیٹے لے کے آؤ، میں اپنے بیٹے لے کے آؤنا ہے، تسی اپنیاں عورتاں لے کے آؤ، میں اپنیاں عورتاں لے کے آؤنا ہے، تسی اپنیاں جاناں لے کے آؤ، میں اپنی جان لے کے آؤنا ہے۔ جو مبالے دا طریقہ کار نبی پاک نے اوہی دکھایا ہے۔ حضرات اسے قرآن دے مقام اندر بھی علی پاک شامل نے، رضی اللہ تعالی عنہ۔ لوگوں کون علی رضی اللہ تعالی عنہ؟ حضرات امام احمد بن حنبل رحمت اللہ تعالی لکھ دینے فرمان دینے لوگوں میں جتنا بھی دین اسلام دا مطالعہ فرمایا ہے، میں نبی پاک دیاں احادیث پڑھیاں نے، سب نالوں زیادہ اگر مینوں کسے صحابی رسول دے فضائل ملے نے تے او سیدنا علی بن طالب رضی اللہ تعالی عنہ دی ذات ہے۔ علی پاک دیاں بڑیاں شاناں نے، علی پاک دے بڑے فضائل دین اندر، علی پاک دے بڑے سب نالوں زیادہ فرامین مصطفیٰ دے۔ حضرات یہ علی رضی اللہ تعالی عنہ، خدا دی قسم علی دا تقوی دیکھیے تے با کمالے، نبی پاک کس قدر محبت علی پاک دے نال فرمایا کر دے۔ امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پاک پیغمبر علیہ السلام فرمایا اول من اسلم علی، آمینہ دے لال علیہ السلام میرے آقا علیہ السلام دے پروانے علیو پروانے نے فرمایا اول پہلا مسلمان ہون والے، سب نالو پہلو ایمان لے کے آن والے، بچپنے اندر ہی نبی پاک دیاں نبوتاں دا اقرار کرن والے علی پاک نے رضی اللہ تعالی عنہ۔ امام کائنات جناب محمد
صلی اللہ علیہ وسلم حضرات علی رضی اللہ تعالی عنہ دا کیسا مقام ہے، کیسا ایمان علی پاک دا۔ میرے پاک پیغمبر جدو ہجرت والی رات نکلے، رات دیاں تاریکیاں اندر آقا فرماندے نے علی یار تو میرے بستر تے آ جا، کیونکہ چار چفیرا تے دشمناں نے گھیرے ہے۔ میرے آقا فرماندے علی تو میرے بستر تے آ جا، میں اور ابو بکر نکل جانے ہیں۔ حضرات ابو بکر تے میرے پاک پیغمبر اتھو ہجرت واسطے نکل گئے۔ لوگوں تلواراں والے باہر کھلوتے نے، ہتھیاراں والے باہر کھلوتے نے، خطرہ جنابے والا سر تے پیا منڈلاندا ہے تے علی پاک نبی پاک دے بستر تے بڑے آرام نال نیند پہ پوری کر دینے۔ حضرات علی رضی اللہ تعالی عنہ نو میرے آقا فرماندے نے، آقا فرماندے نے علی جدو صبح ہو جائے اے جیڑیاں لوکاں دیاں امانتاں میرے کل موجود نے، لوگاں نو لٹا کے تے ساڈے پیچھے ہی مدینے آ جاویں۔ حضرات کسے بعد اندر علی پاک کو پوچھیا، کسے بعد اندر مولا علی کو پوچھیا، آندے نے مولا علی دسو جدو نبی پاک دے بستر تے رام پہ کرتے سرات گزار دے پیسو بار تلواراں والے خنجراں والے تیراں والے موجود سن، علی ڈر نہیں سی لگیا، کیا دل اندر خوف نہیں سی آیا۔ اے لوگو علی پاک رضی اللہ تعالی عنہ فرماندے نے، فرمایا پوچھن والیا کیویں ڈر تے خوف ہوندا؟ نبی پاک نے فرمایا سی علی صبح امانتاں واپس کر کے ساڈے پیچھے مدینے آ جائیں تے نبی پاک دی بات تے میرا یقین سی، جڑا نبی پاک نے فرما چھڈیا علی صبح ساڈے ولے آ جاویں، علی دا کوئی وال بھی ونگا نہیں کر سکدا۔ حضرات اس قدر ایمان علی نو میرے پاک پیغمبر علیہ السلام دیاں باتاں تے رضی اللہ تعالیٰ عنہ۔ علی غزوہ تبوک دا موقع میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے، آقا فرماندے نے علی کتھے وے؟ علی نو بلاؤ۔ علی پاک آ گئے، مولا علی نو میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے، آقا فرماندے نے علی تسی ایتھے رک جاؤ، اسی غزوہ تبوک تے جانے ہاں۔ علی پاک آندے نے سونیو ایویں کیویں ہو سکدا ہے؟ تسی میدان اندر ہوو، علی عورتاں تے بچیاں کول ہووے۔ میرے آقا فرماندے نے علی میں محمد دا ایہی حکم ہے، علی تینوں پتہ ہے تیری میرے نزدیک کنی عظمت ہے، جویں موسیٰ تے ہارون دا پسند رشتہ سی، علی میرا تے تیرا انجی رشتہ ہے جویں موسیٰ تے ہارون دا سی، لیکن لا نبی یا بعدی میرے بعد نبی کوئی نہیں۔ حضرات آمینہ دے لال علیہ السلام اس قدر محبت علی پاک نال فرماندے، آقا فرماندے علی میرے وچوں میں علی وچوں آمینہ دے لال علیہ السلام فرمایا کر دے لوگوں میں علی وچوں علی میرے وچوں میں۔ اور حضرات میرے پاک پیغمبر علیہ السلام ارشاد فرمایا کر دے، آقا فرمایا کر دے لوگو جس بندے نے علی پاک نو تکلیف پہنچائیے او انج سمجھ لوے انہیں میں محمد نو ستایا ہے، جنہیں علی نو ستایا ہے انہیں میں محمد نو ستایا ہے، جنہیں علی نو گالی دیتی انہیں میں محمد نو دیتی ہے، جنہیں علی نو تکلیف پہنچائی انہیں میں محمد نو تکلیف پہنچائی ہے۔ حضرات نبی پاک اتنیاں محبتاں علی پاک نال فرمایا کر دے، کیوں نہ میرے آقا محبتاں فرمان دے۔ علی دا سارا بچپنا تے میرے پیغمبر دی خدمت اندر گزریا، علی دی تربیت اسلامی لحاظ نال پورے تقاضے پورے کر دیا ہویا میرے پیغمبر نے فرمائی ہے۔ علی پاک دی تربیت کرن والے آمینہ دے لال نے رضی اللہ تعالی عنہ، پھر سب تو چھوٹی عمر اندر سب تو پہلو ایمان لیان والے مولا علی نے رضی اللہ تعالی عنہ۔ حضرات آمینہ دے لال علیہ السلام نے اس قدر بہت زیادہ محبتاں، آمینہ دے لال علیہ السلام بہت زیادہ محبتاں فرمایا کر دے۔ علی پاک نو بھی بڑیاں محبتاں اپنے پیغمبر دے نال۔ حضرات علی پاک
پاک نو کتنیاں محبتاں نے. حضرت سہیل بن سعد رضی اللہ تعالیٰ نو بیان فرماندے نے کائنات والے ہو علی پاک نو جدو کوئی کہندا او ابو تراب پہ آندے علی پاک بڑا خوش ہویا کر دے. علی پاک نو بڑیاں خوشیاں ہوندیاں جدو انہاں نو کوئی ابو تراب کیا جاندا. حضرات او ابو تراب کیوں کہلوایا کر دے؟ امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم ایک دن نبی پاک اپنی بیٹی سیدہ فاطمہ دے گھرے اپنی لخت جگر دا دیدار کرن واسطے گئے. آمینہ دے لال علیہ السلام اپنی بیٹی نو ملن واسطے گئے. ویکھیا میری بیٹی دا پھول جیسا چہرہ کملایا. سیدہ فاطمہ دے چہرے تے کچھ پریشانی دے سرات نے. میرے آقا فرماندے نے بیٹیے اور خدا دی قسم مینوں اینا پتہ ہے باپ جدو بیٹیاں دے گھرے جاندے نے بیٹیاں دے چہرے پڑھ کے باپیاں نو سمجھ آ جاندی ہے میری بیٹی خوشحال ہے یا میری بیٹی پریشان ہے. حضرات میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے آقا فرماندے نے بیٹیے نی سیدہ میری لخت جگر کیوں پریشان ہے بیٹیے تیرا چہرہ کیوں مرجایا ہے؟ سیدہ فرماندیاں نے بابا اے بابا علی پاک اج کسے گل تو میرے نال ناراض ہو کے گھروں باہر چلے گئے نے. میرے آقا فرماندے نے بیٹیے او میرا پتر میرا لخت جگر فاطمہ پریشان نہیں ہونا میں علی نو انہیں لب کے لے ہونا مائے. میرے آقا نے ایک صحابی رسول دیاں ڈیوٹیاں لگائیاں. میرے آقا فرماندے نے یار جا نہ جا کے میرے علی نو لب کے لے آؤ. اے صحابی ویندے نے اس طرح مسجد نبوی دا کچا سینے علی پاک دے اتے لیٹے کمر تو کپڑا ہٹیا تے مٹی لگی ہوئی ہے. اے صحابی رسول ویکھ کے واپس آ جاندے نے آ کے نبی پاک علیہ الصلوۃ والسلام نو فرماندے نے اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام جی علی پاک مسجد نبوی دے سین اندر آرام پیا کرتے سونے علی پاک نیند اندر نے. آمینہ دے لال علیہ الصلوۃ والسلام تشریف لے کے آئے. خدا دی قسم نوجوانوں میرے تو بڑی عمر والے ہو ویکھو سسر نو اپنے داماد تے کتنا یقین ہے کیسی محبت سسر دی اپنے داماد دے نال. سسر نو اتنا یقین ہے کہ میرا داماد گھروں لڑ کے بھی گیا تے مسجد نبوی تو علاوہ کتے جا سکتا ہی کوئی نہیں. حضرات اج ساڈے معاشرے اندر اسی سمجھنے ہیں جنہیں بیٹی دے چھڈی ہے میرے پاؤں اندر بیٹھے تے پھر راضیاں جنہیں بیٹی دیتی ہو میرے تھلے لگ کے روے تے پھر راضیاں جنہیں بیٹی دیتی ہے خدا دیا بندیا جگر دا ٹکڑا توڑ کے تینوں دے چھڑے ہے. اللہ دیا بندے اپنی لخت جگر بیٹیوں نے تیرے حوالے کر چھڑیے انہیں تیری حکمرانی اندر دے چھڑیے ہر گل تیری مننا او دے اتے فرض ہے. اللہ دیا بندیا ساری زندگی دیا حکمرانی اندر تیری انہیں اپنی بیٹی دے چھڑیے تو اجے بھی اس باپ دے نال بدتمیزیاں کرنا ہے تو اجے بھی اس جناب والا اس بزرگ دے نال بدتمیزی نال پیش ہونا جنہیں اپنی بیٹی دے چھڑیے. حضرات تے ایک جاندہ حدیث سنا دیا امام کائنات علیہ السلام فرماندے نے کائنات والے ہو اپنے رشتہ دار اندروں سب نالوں زیادہ عزت اس بندے دی کریا کر جنہیں اپنی بیٹی تیرے لڑلا چھڑیے جنہیں اپنی بیٹی تینوں دے چھڑیے سب نالوں زیادہ عزتاں او دیاں کریا کرو. حضرات یہ آمینہ دے لال اج دنیا دا سب تو بہترین سسر چلے آئے جا کے دنیا دے سب تو بہترین شان مقام والے دماد نال ہم کلام ہون لگے نے. حضرات امام کائنات علیہ الصلوۃ والسلام فرماندے نے آقا فرماندے نے السلام علیکم. اس طرح میرے پیغمبر نے
اپنے ہاتھ مبارک دے نال یا پاؤں دے نال علی پاک نو ہلایا، ہلا کے آقا فرماندے نے قم یا ابت تراب، مٹی والے اے اٹھ کر چلیے، ایتھے کی پیا کرنا ہے؟ علی پاک نے پیغمبر نو ویکھیا تے نیویاں پا لئیاں۔ علی پاک اگے اگے نال نال میرے پاک پیغمبر دے گھرے چلے جاندے۔ آمینہ دے لال علیہ السلام نے سیدہ فاطمہ تے علی پاک دی سلو کروائی ہے، اور میرے پاک پیغمبر جدو اس گھر وچوں باہر نکلے، آمینہ دے لال دا چہرہ کھل کھلایا پہ ہے، آمینہ دا چہرہ، آمینہ دے لال دا چہرہ حضرات حشاش پشاش میرے پاک پیغمبر آمینہ دے لال دا چہرہ بڑا مسکرایا کرایا۔ ایک صحابی پوچھتے نے سونیو اللہ تانو اس طرح ہی مسکران دیا رکھے، دسو تے صحیح اج اس وقت مسکران دی وجہ کی ہے؟ آمینہ دے لال علیہ السلام نے فرمایا، آقا فرماندے نے او پوچھن والے اج میں محمد دنیا دے بہترین جوڑے دی، اج میں محمد دنیا دے بہترین جوڑے دی صلح کرا کے آیا، اج دنیا دے بہترین جوڑے دی صلح کرا کے آیا۔ حضرات ساڑے معاشرے اندر بھی نا انج کدے سوریاں نہ انبن ہو جائے، سورے آ جاندے نے چل پتر کوئی گل نہیں بیٹا جی ساڑی دھی دی غلطی سہی، اسی اینو ہی چھڑکیا ہے، اینو ہی سمجھایا ہے، چلو پتر جی جان دو، نہیں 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 لے جو اینو جتھوں آئیے جتھوں آئے ہو تسی بھی چلے جاؤ، اینو بھی لے جاؤ، مینوں کوئی ضرورت نہیں ہے دی۔ خدا دیو بندیو کچھ خدا دا خوف کرنا چاہیے، رشتہ داری اندر گھر اندر ایک جگہ تے رہندے ہاں، سیانیاں دی پنجابی دی مثال ہے نا کہ ایک جگہ تے بھانڈے رہندے آپس کھے ہی پیندے نے، کتے کو مسئلہ بانی جاندا ہے، کچھ خدا دا خوف کریا کر، خدا دی قسم انہاں گناہگار اکھاں دے نال میں ایسے نوجواناں نو ویکھیا، ساس نے آ کے سر دا دوپٹہ لا کے پیراں چ رکھیا، سسر نے آ کے سر دی پگ لا کے پیراں چ رکھی، ہاتھ جوڑ کے دوواں نے کیا خدا دا واسطہ ساڈی بیٹی نو اپنے گھر وچوں نہ نکال، ساڈی بیٹی نو اپنے گھر دی عزت بنا کے رکھ، ساڈی بیٹی نو اپنی بیوی بنا کے رکھ۔ حضرات لیکن پھر بھی تانو تشنی ہے، گالی گلوچ ہے، حضرات جدے متعلق نبی پاک نے فرمایا سب نالو زیادہ عزت او دی کرنی جنہیں بیٹی دے چھڑی ہے، پھر بھی انہوں گالیاں دیتیاں گئیاں جدے متعلق نبی پاک نے بلکہ اللہ نے اس قرآن اندر فرمایا ہے تواڈیاں بیویاں دیاں ماواں تواڈیاں بھی ماواں نے، اللہ نے قرآن دے ذریعے ماں دا رشتہ بنایا ہے۔ حضرات اس ماں دا دوپٹہ پیرا اندر آوے پھر بھی شرم نہ آوے، پھر تیری تربیت ہوئی اندر فرق ہے، تیری کیتی گئی تربیت اندر شک ہے، تیری کسے تربیت نہیں کیتی یا تینو دین اسلام تو آشنائی نہیں، تینو پتہ نہیں ماں دے دوپٹے دی قدر کی ہے، تینو پتہ نہیں باپ دے چٹی پگ دی قدر کی ہے۔ حضرات آئیے خدا را کتے کوئی تھوڑی باتی اونچ نیچ ہو جائے دونوں طرفوں معاملہ نرمی دے نال نپٹانا چاہیے، جس طرح آمینہ دے لال علیہ السلام تشریف لے کے گئے، اپنی بیٹی فاطمہ نو بھی سمجھایا، علی پاک نو بھی سمجھایا، دونوں دی صلح کرا کے نبی پاک آ رہے نے۔ حضرات آئیے جو بات میں سمجھانی چاہ رہے ہیں، صحابی رسول سہیل بن سعد فرماندے نے کہ اس وجہ تو کیونکہ نبی پاک نے فرمایا سی ابو تراب علی پاک نو جدو کی آندہ نا ابو تراب پہ آندے نے بڑا خوش ہوندے، انہوں نے بڑا ہی اچھا لگ دا۔ حضرات اس قدر نبی پاک دے نال محبتاں علی پاک دیاں، خدا دی قسم ساڈا ایمان علی پاک دا ہے، ساڈا جناب والا ساڑیاں اکھاں دی ٹھنڈک علی پاک دیاں جتیاں نو جڑی مٹی لگی ہے وہ ساڑیاں اکھاں دا سرما ہے، علی پاک دیاں جتیاں ساڑے سر دی پگ ہے۔ حضرات آئیے اسی اپنی محبت اظہار انج کر کے بھی کرنے ہیں، کڈا سونا لگدا ہے نام علی دا، منکر نو آکھ میں غلام علی دا، کڈا سونا کڈا پیارا کڈا اچا کڈا مٹھا کڈا سچا لگدا ہے نام علی دا،
منکر نو آکھ میں غلام علی دا مسجد نبوی دا ویکھ لے منظر صف وچ کھڑے ہوئے کیویں حیدر صدیق دسدا ہے امام علی دا فاروق دسدا ہے امام علی دا عثمان دسدا ہے امام علی دا کڈا سونا لگدا جے نام علی دا عثمان پیارے نو جو نہیں مندا عثمان پیارے نو جو نہیں مندا دشمن ہے او یارو پکا امن دار امیر المؤمنین ہے عثمان علی دا کڈا سونا لگدا جے نام علی دا خیبر دا قلعہ جس نے گرایا خیبر دا قلعہ جس نے گرایا حسن و حسین دا بابا کہلایا بھنگی کی جان دائے چرسی کی جان دائے شان علی دا کڈا سونا لگدا ہے نام علی دا امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نو کس قدر محبت آقا علیہ السلام غزوہ جناب والا میرے پاک پیغمبر علیہ السلام آقا فرماندے نے صحابیو خیبر فتح نہیں پیا ہوندا صبح میں جھنڈا او دے ہاتھ اندر دیاں گا جڑا اللہ تے او دے رسول نال محبت کردا ہے او اللہ دے نال بھی محبت کردا ہے او دے رسول نال بھی محبت کردا ہے اللہ اور او دا رسول او دے نال محبت کر دینے صبح میں او دے ہاتھ اندر جھنڈا دے دینے حضرات رات پہ گئی صحابہ دعا کر رہے اللہ کاش میری قسمت اندر ہو جائے اللہ کاش آمینہ دلال صبح جھنڈا میرے ہاتھ اندر دے دے حضرات ہر بندے دا دل کردہ ہوئے گا سارے صحابہ اس بات دے خواہش مند صبح دا ٹائم ہویا صحابہ جمع نے آمینہ دے لال علیہ السلام فرماندے نے آقا فرماندے نے عین علی عین علی صحابہ میرا علی کتھے وے علی نو بلا کے لے آؤ صحابہ کرام عرض کر دینے کائنات دیا سردارا اللہ دے نبی علی پاک دی اکھاں خراب حضرات میرے پاک پیغمبر فرماندے نے علی پاک نو لے کے آؤ علی رضی اللہ تعالیٰ نو میرے پاک پیغمبر دے کو لے آندہ گیا نبی پاک نے جس زبان مبارک کو اپنی منہ مبارک اندر تھوڑا جنہ لب کھڑیا لب مبارک کٹ کے علی پاک دیا کھاندر پا چھڑیا امام کائنات نے دعاواں کی دیا اللہ پاک نے صحتیاں بیاں عطا کر چھڑیاں نے علی پاک فرمان دے ان جگہ ٹھیک ہویاں جی میں بیماری آئی کوئی نہیں آمینہ دے لال نے جھنڈا علی پاک نو دے چھڑیا آقا فرمان دے نے علی جاغا خیبر دا قلعہ جا کے فتح کر کے آؤ نا علی پاک فرمان دے نے سونیوں گل سنیاں جے اللہ دے نبی جنی دیر تک وہ اپنا قلعہ چھڑ کے نسن آیا اسلام قبول نہ کر لین میں انہاں دا جوڑ توڑاں گا سونیا انہاں دیاں گردناں اڑاں دا ہی رواں گا آقا فرمان دے نے علی رک جا علی گل سن میرے پاک پیغمبر فرماندے نے علی سب تو پہلو جا کے انہاں نو دین اسلام دیاں دعوتاں پیش کری علی انہاں نو دین اسلام دی بات سنائی آمینہ دے لال علیہ السلام فرماندے نے میرے آقا فرماندے نے علی اگر تیری وجہ تو ایک بندہ بھی مسلمان ہویا نا اللہ نے تیری آخرت سنوار چھڑنی ہے حضرات علی پاک گئے جا کے خیبر دا فتح کر چھڑیا قلعہ خیبر دا فتح کر
کر کے آئے ایدی طرف ہی تشار نے اشارہ فرمایا ہے خیبر دا کلا جس نے گرایا خیبر دا کلا جس نے گرایا حسن و حسین دا بابا کہلایا بھنگی کی جان دائے چرسی کی جان دائے شان علی دائے کڈا سونا لگدا جے نام علی دائے امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے آقا فرماندے نے من کنت مولا فعلی مولا جدا میں مولا او دا علی مولا حضرات القاموس الوحید اتنی بڑی لغت دے ماہر لغت والے کتاب لکھی اے دے اندر انہاں مولا دا معنی کیتا ہے فرماندے نے مولا دا معنی وفادار دوست نو کیا جاندا ہے مولا دا معنی چچا زاد بھائی ہے مولا دا معنی ساتھی بھی ہوندا ہے اس وجہ تو نبی پاک علی پاک نو مولا کیا کر دے حضرات میں ایک اور حدیث اندر پڑھیا نبی پاک نے ایک اور صحابی نو اس لفظ نال یاد فرمایا سی آقا فرماندے مولا اور صحابی دے بارے بھی نبی پاک نے لفظ مولا استعمال فرمایا ہے حضرات مولا دا معنی جگری دوست با وفا دوست اس وجہ تو نبی پاک علی پاک نو مولا کیا کر دے علی پاک خدا دی قسم کیسا علم علی پاک دا آمینہ دے لال علیہ السلام فرماندے نے آقا فرماندے نے علی یمن دے اندر ایک جج دی ضرورت ہے علی یمن دے اندر میں تو انہوں بطور جج بنا کے کلن لگا علی پاک اندے نے سونے ہو یمن دے اندر تے پیجن لگے ہو میں نو عمران اجے مچور کوئی نہیں اللہ دے نبی اجے عمر چھوٹی آمینہ دے لال نے دعا فرما چھڑیاں آقا فرماندے نے کائنات دے مالکہ علی نو علم دے دے اللہ علی نو علم دے دے اللہ علی نو کتاب و سنت والا بنا اللہ علی نو جج بنا دے اللہ علی نو مفتی بنا دے حضرات سے دعا دا نتیجہ سی علی پاک فرمایا کر دے لوگو نبی پاک دیو اس دعا دا اس قدر اثر ہویا سی میں ساری زندگی جدوں بھی فیصلہ کرن لگا میں نو کدے شک محسوس نہیں ہویا اس قدر شفا فیصلے اس قدر اچھے فیصلے مولا علی دے حضرات تھے دو حدیثاں سناوا علی پاک کس قدر علم والے علی پاک کس قدر مفتی نے حضرات صحیح بخاری دی روایت ہے دوسری جلد دی روایت ہے حضرت علی رضی اللہ تعالی عنہ حضرات علی پاک اکثر جتنے خلفاء آئے نے علی پاک نہ دے دور اندر جج رہے علی پاک نہ دے دور اندر مفتی رہے حضرت عمر بن خطاب دا دور خلافت ایک نوجوان عمر پاک دے کول کیس لے کے آیا آندے امیر المومنین فلاں عورت فلاں مرد نو میں ایک بستر اندر ویکھیا تے برہنا ویکھیا تیسری بات اے ویکھے نہ دونا دے سانس پھلے ویکھے نے حضرات امیر المومنین فرماندے نے اگر تیرے کول کوئی گواہ تے پیش کر آندے امیر المومنین میرے کول گواہ کوئی نہیں حضرات عمر بن خطاب آندے نے جے تو گواہ نہ پیش کیتا میں تہمت دے زمرے اندر تینوں 80 کوڑے ماراں گا گواہ پیش کرنے تے 80 کوڑے کھا لے حضرات صحابی رسول آندے نے امیر المومنین میں اپنی بات تے پکا واں میں انہاں نوں ایک بستر اندر ویکھیا برہنا ویکھیا سانس پھلی ویکھی ہے لیکن میرے کول گواہ کوئی نہیں حضرات امیر المومنین آرڈر کر چھڑیا اے لے کے آؤ انہوں 80 کوڑے مارو تہمت لگان والا تہمت دے حضرات 80 کوڑے مارے گئے امیر المومنین فرماندے نے اجے بھی میں دوسری مرتبہ تیرے کولوں سوال کرن لگا اگر تو ہن بھی نہ صحیح دسیا پھر میں تینوں تہمت دے 80 کوڑے مرواواں
گا۔ حضرات علی پاک کول کھلوتے والی میں تیرے علم تو قربان جاواں۔ حضرات امیر المومنین فرماندے نے جے تو گواہ نہیں دینا پھر اسی کوڑے کھان واسطے تیار ہو جا۔ علی پاک نے مسئلہ امیر المومنین نو سمجھایا۔ علی پاک آندے نے امیر المومنین رک جاؤ، امیر المومنین جے دوسری مرتبہ انو کوڑے مرواؤ گے ایدی ڈبل گواہی ہوئے گی جڑی قابل قبول ہے۔ ڈبل گواہی دے عوض اندر جے انو اسی کوڑے بچن گے پھر جڑے مجرم نے انہاں نو بھی رجم کیتا جائے گا۔ علی پاک فرماندے نے امیر المومنین جے دوبارہ سی کوڑے وجے تے گواہی ڈبل ہو جائے گی، اے دی وجہ تو پھر جڑے ملزم نے انہاں نو بھی سنسار کر دیو، انہاں نو بھی رجم کر دیو۔ حضرات اس قدر مفتی اعظم میرے علی پاک نے دوسری روایت موطا امام مالک دی۔ حضرات امیر المومنین وقت دے گورنر حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دی ذات انہاں دے دور اندر کیس آیا، ایک آدمی نے اپنی عورت نو کسے غیر مرد دے نال اپنے بستر تے زنا کر دیاں بیکھیا۔ حضرات نے غیرت اندر آ کے اس نوجوان دا قتل کر دیتا۔ ایک کیس وقت دے گورنر امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دے کول آیا۔ نارو والی ہوئے تھے کہ تو انو اور بات سناواں، خدا دی قسم ہے انہاں دناں دی بات ہے جنہاں دناں اندر علی پاک دے معاویہ پاک دا سیاسی طور تے اختلاف ہو چکا ہے، اے انہاں دناں دی بات ہے۔ حضرات جدو معاویہ رضی اللہ تعالیٰ عنہ کو کیس آیا، معاویہ نو دسیا گیا، فرمایا میرے کولے دا کوئی مسئلے دا حل نہیں، کاتب خط لکھن والے نو بلایا۔ امیر معاویہ فرماندے نے علی پاک نو خط لکھ دیو، ایک قتل غیرت انسان نے کیتا ہے، اے دا کی حکم ہے۔ حضرات علی پاک مدینے اے یمن دے گورنر حضرات علی پاک رضی اللہ تعالیٰ عنہ کل خط آیا، اور لوگوں تو انو آجزی دساں دوہاں بھی رہندی، خدا دی قسم دین اندر دوویں یک جا، حضرات بھائی چارے اندر دوویں یک جا، آپس اندر دونوں محبت کرن والے، لیکن سیاسی اختلاف کسے بندے دا بھی ہو سکتا ہے۔ حضرات گورنر امیر معاویہ نے جدو خط لکھیا تے خط دے تھلے اے نہیں لکھیا میں گورنر امیر معاویہ دی طرفوں خاتے، بلکہ کی لکھ دینے علی جی میں معاویہ بن ابی سفیان دی طرفوں خاتے رضی اللہ تعالیٰ عنہ۔ حضرات خط مدینے پہنچیا نا، علی پاک نو خط ملیا، علی پاک نے خط لکھیا، جواب دین والے نو بلاندے نے والی میں توڑے علم تو قربان جاواں، فرماندے نے لکھے اس خط دے اندر جس نوجوان کول 3 گواہ موجود نے تے ٹھیک نہیں دے او دے عوض اندر انو قتل کر دیو۔ حضرات فتویٰ دیتا علی پاک نے رضی اللہ تعالیٰ عنہ۔ حضرات پھر جناب والا تھلے کاتب کولوں کی لکھان دینے، اے نہیں آکھیا میں وقت دا حکمران، اے نہیں آکھیا میں وقت دا خلیفہ، اے نہیں آکھیا امیر معاویہ دے نال اج کل میری ان بن پہ چل دی ہے، میں دساں امیر معاویہ نو میں امیر المومنین نا خدا دی قسم۔ حضرت علی پاک فرماندے نے اے خط لکھن والے اے نہ لکھی امیر المومنین دا خط بلکہ امیر معاویہ نو لکھ معاویہ میں جواب دینا ابو الحسن علی بن ابی طالب دی طرف جواب، معاویہ میں ابو الحسن علی بن ابی طالب دی طرفو جواب ہے۔ خدا دی قسم کیسیاں نرمیاں، کیسیاں محبتاں، کیسے بھائی چارے آپس اندر، اللہ تعالیٰ سانو اونا دیاں محبتاں سمجھن دی توفیق عطا فرمائے۔ اللہ سانو اصحاب محمد نال اسی طرح محبت کرنے دی توفیق عطا فرمائے۔ حضرات علی پاک رضی اللہ تعالیٰ عنہ نو کوفے دے اندر 2440 ہجری 24 رمضان المبارک جمعہ
دے دن صبح دے ٹائم عبد الرحمن ملجم نے شہید کیتا کوفے دی سرزمین تے، اسے واسطے تے لوکاں کیا ہی حسین پاک نو حسین اے کوفی اوہی نے جنہاں دے ہاتھ تواڈے باب علی دے خون نال رنگے گئے نے۔ حضرات کوفی ظالم نے جنہاں حسین پاک نو بھی شہید کیتا، علی پاک نو شہید کرن والے بھی کوفی نے۔ عثمان رضی اللہ تعالی عنہ دی شہادت دے اندر ملوث بھی ایک کوفی نے۔ حضرات کوفیاں دے متعلق مشہور ہے کوفی لا یوفی، کوفی کدی وفا نہیں کر دے۔ اللہ کو دعا ہے اللہ سانو صحیح معنی اندر کتاب و سنت نو سمجھ کے او دے مطابق زندگی بسر کرنے دی توفیق عطا فرمائے۔ یہ تیسرے اج حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ، پھر حسنین کریمین رضی اللہ تعالی عنہ، اور اج علی پاک رضی اللہ تعالی عنہ، اے اہل بیت دا حصہ انہاں دا تسی سماعت فرما چکے ہو۔ آئندہ جمعے انشاءاللہ اہل بیت اندروں پھر کسی دا تذکرہ کران گے۔ اللہ دعا ہے جتھے تیرے پاک پیغمبر دے اہل بیت اور دیگر اصحاب لیٹے نے، اللہ ساڈے والوں انہاں دی قبراں تے کروڑا رحمتاں دا نزول فرما۔ حضرات علی پاک علم والے، حلم والے، تقوی والے، نبی پاک علیہ السلام دے کول ایک دفعہ علی پاک دی کسی شکایت کی تھی، فرمایا مینو علی دے بارے پریشان نہ کریا کرو، مینو علی دیاں آ کے شکایتاں نہ لگایا کرو، مینو پتہ ہے علی اپنے رب کولو ڈرن والا ہے، علی تقوی والا ہے، علی پرہیزگار ہے، علی بڑا متقی ہے۔ حضرات علی پاک کس قدر شجاعت اور بہادری والے، او جناب والا فتح خندق دے موقع تھے جدو ایک کافر پہلوان دا گھوڑا ٹپیا، علی پاک فرماندے نے اسلام قبول کر لے، آندا تو واپس چلا جا کسے پہلوان نو بھیج، تیری عمر تھوڑی ہے تو اجے بچہ ہے۔ علی پاک فرمان لگے شاید تینوں پتہ نہیں علی دے ہاتھ اندر ذوالفقار ہے۔ حضرات لڑائی شروع ہوئی، مرحب شاید مرحب دا نائے، حضرات ماریا زوردار وال سر اندر مار کے ناف تک اس پلوان نو چیر کے رکھ دیتا۔ اس قدر بہادری والے، شجاعت والے، عدل والے، تقوی والے میرے پاک پیغمبر دے داماد حسنین کریمین دے بابا سیدہ فاطمہ دے شوہر نے رضوان اللہ مجمعین اور مومنہ دے دل دی بہار نے۔ اللہ جتھے تیرے پاک پیغمبر دا داماد لیٹے ہے ساڈے والو کروڑا رحمتاں دا نزول فرما۔ آخر دعوانا الحمدللہ رب العالمین۔ إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده والرسول أما بعد فإن خير الحديث كتاب الله وإن خير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين.